حضرت اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی بولیا جے رضی اللہ تعالی عنہا. اما جی خدیجہ وہ عورت ہے کہ عرب کے اندر سب تو مالدار اگر بی بی سی تو حضرت خدیجۃ الکبریٰ سے رضی اللہ تعالی عنہا. اور قریش دے عرب دے بڑے بڑے چودھری چاہتے سن کہ حضرت خدیجہ نہ ساڈا نکاح ہو. حضرت اما جی خدیجہ دا اس تو پہلے 2 نکاح ہو چکے سن اور دوویں خامد فوت ہو گئے. اما جی دا مال لے کے نا نبی علیہ السلام تجارت واسطے شام دی منڈی چ جاندے نے. میرے پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اپنے مال دے اندر برکات ویکھ کے اما خدیجہ انیاں متاثر ہوئیاں. انہاں نے پیغام نکاح نبی علیہ السلام نو بھیج دیتا. اما خدیجہ دی عمر 40 سال ہے, میرے پیغمبر دی عمر 25 سال ہے. آقا علیہ السلام فرماندے نے خدیجہ دے نال نکاح دا وقت آیا ہے. فرمایا خدیجہ تیرا میرا نکاح جڑا ہے ہو سکتا ہے توڑ تک نہ چڑھے. فرمایا کیوں اللہ دے رسول؟ فرمایا اس واسطے تیرے کو دولت بڑی ہے, میں تیرا پیسہ اللہ دے راہ چ خرچ کراں گا, تو میرے نہ لڑے گی. عورتاں نوں طبی طور تے پیسے نہ بڑا پیار ہوندا ہے. کنی کو دولت سی بی بی خدیجۃ الکبریٰ دے خیمے دیاں رسیاں بھی ساریاں سونے دیاں سن. ذرا غور کیجئے. آقا فرماندے نے خدیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا. کیوں اللہ دے رسول؟ میں تیرا مال خرچ کراں گا, تو میرے نہ لڑے گی. اما جی فرماندیاں نے سونیا جدن تھانوں پیغام نکاح بھیجیا سی اپنا آپ تے مال تھوڑے ناویں لا کے بھیجیا سی. مال بھی تھوڑا ہے, خدیجہ بھی تھوڑی. اور میں اما خدیجہ نے نا لونڈیاں رکھیاں کم کرنے واسطے, نوکرانیاں رکھیاں. جدن آقا دے نکاح چاہیاں ساریاں لونڈیاں آزاد کر دیتیاں, نوکرانیاں بھی چھڑ دیتیاں, سارے نو چھٹی کرا دیتی. فرمایا کیوں؟ پیغمبر دا کھانا خدیجہ خود پکا کے محمد نو کھوائے گا. پھر نبی علیہ السلام چول چنا پھوکا مار دے ہوندے سن تے اما خدیجہ روٹی پکا دی ہوندی سی. سبحان. تے پتہ ہے جدو پہلی وحی آئی او غار حرا مکے تو کنا بار اما خدیجہ نے کرو کھانا پکانا تے لے کے نا تے غار حرا دے اندر نبی علیہ السلام دے پیچھے جا. سبحان اللہ. تے ایک دن نا اما خدیجہ کھانا لے کے آ رہی نے تے آسمان تو جبریل آ گئے, عرش دے رب نو جلال آ گیا. فرمایا جبریل جا جا کے خدیجہ نو میرا سلام دے دے. جبریل آندے نے خدیجہ نو اللہ دا سلام دیندے نے تے نال کی آندے نے سونیا خدیجہ نو میری طرفوں بھی سلام پیش کرے آجے. اللہ پاک فرماندے نے تو میرے محبوب دی خدمت گزار بیوی ہیں, اسی جنت دے اندر ایک موتی دا خیمہ تیرے واسطے تیار کر دیتا ہے. ذرا غور کیجئے. اس خیمے چ شور بھی نہیں ہوئے گا, اس خیمے چ غم بھی نہیں ہوئے گا. پھر جیڑے دلاسے جیڑا ساتھ اما خدیجہ نے میرے محبوب دا دیتا ہے وہ کسے بیوی نہیں دیتا. آپ کی زندگی چاپ نے پہلے نمبر تے تجھی بیوی کیتی نہیں. نبی علیہ السلام نو جدو پتھر پہندے اور اولاد بھی اللہ نے نا خدیجہ چو دیتی, 2 بیٹے 4 بیٹیاں. باقی ایک بیوی چو بیٹا ہویا ابراہیم ماریا قبطیہ چو, باقی کسے عورت چو اللہ نے نبی نو اولاد نہیں دیتی. یعنی خدیجہ دی وجہ تو مال بھی دیتا, اولاد بھی دیتی, پتر بھی دیتے, تیاں بھی دیتیاں. سبحان اللہ. تے نبی علیہ السلام نے جدو مشرکین مکہ مار دے سن روڑے مارنے زخمی ہونا تے آپ کدھر ہوندے سن؟ اپنے گھر. تے اما خدیجہ تیری قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. پیغمبر نو زخمہ نہ چور ویکھنا, اپنے سر دی چادر نو جلانا, او دی سوار نبی دے زخمہ چ رکھنی.
تے نال کی کہنا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. میرے محبوبہ اللہ دی قسمیں اللہ تھانوں کدی ضائع نہیں کرے گا. اللہ اللہ تسی صلہ رحمیاں کرن والے کما کے لوکاں نوں کھوان والے اللہ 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 سونیا محبوبہ تسی غریباں دی مدد کرن والے تسی مہمان نوازیاں کرن والے لوکاں دے بوجھ اٹھان والے سونیا جدے اندر خوبیاں ہون اللہ انہاں بندیاں نوں کدی ضائع کردا ہی نہیں. نبی علیہ السلام فرماندے نے ختیجہ مینوں حوصلہ دیندی میں پھر دلیر ہوندا پھر مکے دے بازار چ نکل پئی پھر اللہ دی توحید دا اعلان کردا پھر مینوں لوگ مار دے پھر زخمی ہوندا پھر اپنے گھر والا. نبی علیہ السلام پوری زندگی ختیجہ نوں نہیں بولے. میں آج پڑھ رہا سی اما جی عائشہ فرماندیاں نے وہ تسی کی ہو بکریاں والی دا ذکر کرتے رہتے ہو. نبی علیہ السلام کو نا غصہ آیا ماں عائشہ کی اس گل سے. آپ کی آنکھاں کھول پئیاں. فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. جدو مینوں کسے نہیں منیا ادو ختیجہ نہیں. ہائے اوے عورتاں دے وچوں سب تو پہلے اما ختیجہ نے منیا تے مرداں دے وچوں سب تو پہلے صدیق نے منیا رضی اللہ تعالی عنہ. تھانوں پتہ ہے جدو بلال کو آزاد کران دا وقت آیا ادو کون آیا؟ ہائے ہائے صدیق نے بلال نوں مار پیندی ویکھی اکھاں چوں آنسو. پیغمبر کو آئے آقا بلال نوں مار پہ رہی. فرمایا صدیق جاؤ بلال نوں کہو ہدولی کہہ رہا. فرمایا بلال تیرے آقا دا پیغام ہے ہدولی کہہ رہا. بلال آندے نے صدیق جا کے میرے آقا نوں پیغام دے تے اونچی کہن دی عادت نہیں سی پانی. ہن کہی دیو کہ ہولی کہہ رہا کر یہ نہیں ہونا. فرمایا اللہ رسول امیہ بلال کو بڑا مارتا ہے. فرمایا انہوں پوچھو کنے پیسے لائے گا. امیہ کہندہ ہے ابو بکر تیرے کو اداس نامی غلام ہے وہ غلام مینوں دے دے تے نال 1 کلو سونا دے تے تیرا میرا سودا پکے. ابو بکر آندے نے ٹھیک ہے. امیہ ایک گل سن کے ہس دیا آندا ابو بکر میں سنیا سی تو عقل مانتے بڑا ہے کھریاں دے سودے کھوٹیاں نہ کرن دے ہیں. ابو بکر آندے نے امیہ تینوں کی پتہ ہے بلال دی عظمت کی ہے. میرے ابو بکر سودا کر کے گھر آ جاندے نے. حضرت اماں جی ختیجہ الکبریٰ میرے پیغمبر کو بیٹھیاں نے. آقا فرماندے نے بلال دا سودا کر آیا ابو بکر. جی اللہ دے رسول میں سودا کر آیا ہاں. جدو اینی گل کہی سودا کیویں کر کے آیا ہے میں اپنا غلام اداس دینا ہے تے نال 1 کلو سونا دینا ہے. ابو بکر دے بھی حالات ادوں بڑے ماڑے سن. سونیا محبوبہ غلام تے دے دیاں گا پر کلو سونا کتھوں دیاں. اما جی ختیجہ نے سنیا تے فرماندیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی غلام تو دے دے کلو سونا میں دے دینی. ذرا غور کرو نا اما ختیجہ دی کنیاں قربان پوری زندگی میرے پیغمبر نے 13 بیویاں کی تھیاں لیکن ختیجہ ہی کر دے ٹر گئے. 25-26 سال دار سال گزارے 25-26 اور اتنی عقل مند دنا بی بی کائنات کوئی نہیں. اور میں آج پڑھ رہا سا حضرت ختیجہ الکبریٰ دے موضوع تے کتاب لکھی ہے مولانا عبد المالک مجاہد صاحب. پوری زندگی اتنی مالدار عورت دے ہون دے باوجود کدی پیغمبر دی آنکھ جاک پا کے گل نہیں. بی بیوں اپنے خامن کے سامنے کھلو کے
اچھی اچھی بولنے والی ہو. اما ختیجہ دی سیرت پر تے غور کرو. ہائے ہائے کبھی اچھی نہیں بولی. 26 سال کے عرصے کبھی ختیجہ نے پیغمبر نہ بدتمیزی نہیں کی. ہائے ہائے یہ اما ختیجہ رضی اللہ تعالی عنہا. میرے پیغمبر دے نکاح چ سب تو پہلے ختیجہ فوت ہوئی تے اس تو بعد ایک دوجی عورت نبی دے نکاح چاہیے دا نام ہے حضرت سودا بنت زما. نبی دے نکاح چ پھرے آئی. تیسرے نمبر تے میرے پیغمبر دے نکاح چ آئی ہائے کون؟ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. آقا ایک دن بیٹھے نے ابو بکر میرا دل کرتا ہے کہ عائشہ کا رشتہ تو مینوں دے. اجے نبی نے زبان چو گل کہی عرش دے رب نو جلال آیا. ایک رومال کے اندر تصویر لا کے جبریل آیا. ہائے ہائے جبریل تصویر رومال سے فی ثلاثۃ لیال 3 راتاں. آقا فرماندے نے عائشہ 3 دن جبریل تیری تصویر میرے رومال دے اندر لپیٹ کے لے آندا رہا. میں رومال کھولنا سا او تو ہنی سے تے نال آندا سی ہی زوجتو کے فی الدنیا والآخرہ. سونیا تیری عائشہ دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی. 3 دن جبریل آندا رہا تے میرے آقا فرماندے جبریل نے تو کیا نا عائشہ تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی. آقا فرماندے نے زوجتی عائشہ تو فی زوجتی فرمایا زوجتی عائشہ تو فی الجنہ. فرمایا لوگو عائشہ جیڑی ہے یہ جنت دے اندر بھی میری بیوی ہوئے گی. سبحان اللہ سبحان اللہ. جنت بھی نبی دی بیوی تے دنیا تے آخرت بھی نبی دی بیوی. ہن جدا انتخاب رب نے کیتا ہے ظالماں نو گالاں کڈنے. تیری میری بیٹی دا رشتہ کوئی نائی کرے موچی کرے ایم پی اے کرے ایم این اے کرے چودھری کرے نمبردار کرے ڈیرے دار کرے کوئی بہت بڑا افسر کرے لیکن وہ تیری بیٹی بڑی مقدرہ والی ہے تے جدی بیٹی دا رشتہ عرش والا خدا خود کرے انہوں گالیاں دینا. بولیے عائشہ تیری عظمت تو بھی جگوا. آقا فرماندے نے عائشہ نو عورتاں تے ایویں فضیلت ہے جویں شریر نو سارے کھانے تے فضیلت. شریر سمجھدے گوشت دا شوربا ہوئے وچ ٹکڑے کٹ کے سٹی دے نا تو ٹکڑیاں نو کچھ دیر رہن دیو تو پھر وچ شوربے وچ گل جاندے نے اینو شریر کیا جاندا. سبحان. ایک دن اما جی عائشہ بیٹھیاں نے کہندیاں نے اللہ کے رسول میرے واسطے کوئی دعا ہی کر دیو. آقا نے ہاتھ چکے اللہ میری عائشہ دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دے ظاہر بھی پوشیدہ بھی گناہ معاف کر دے. اما جی عائشہ نے جدو دعا سنی تے خوشی دے نال اپنا سر جیڑا ہے میرے پیغمبر دی گوچ رکھ دیندیاں نے. آقا علیہ السلام کہندے نے عائشہ ہن تو راضی ہو گئی ہے میں تیرے واسطے دعا کیتی ہے. اما جی فرماندیاں نے سونیا محبوبہ میں راضی کیوں نہ ہوواں جنوں اللہ پاک نے پوری کائنات دا سردار ہی دے چھڈیا ہے اور دعاواں تسی کرو تے میں راضی نہ ہوواں. اگلی گل سن لو. آقا فرماندے نے عائشہ اے جڑی دعا میں تیرے واسطے تیرے کہن تے کیتی ہے میں یہی دعا اپنی امت دے ہر فرد واسطے بھی کرنا وا. تھانو پتہ ہے ایک سفر دا واقعہ ہے. میں آخری گل کراں حضرت فاطمہ الزہرا دا تذکرہ کراں. سفر دا واقعہ ہے میرے پیغمبر علیہ السلام دی پیاری بیوی میری ماں حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سفر دے اندر میرے پیغمبر دے نال نے. رستے دے اندر ایک خیمہ لگا ہے. جگہ دے پیر نے اما عائشہ دی گود دے اندر سر رکھیا ہے. ایک ہار سونے دا لیا حضرت اسماء بنت ابی بکر دے کولوں
اپنی بہن دے کولوں ہدارا لین والا کے ہار گئیاں سفر دے اندر جانا سی سونے دا ہار اسما دے کولوں للیا وہ ہار گم ہو گیا صحابہ لب دے نے لب دا نہیں ادھروں نماز دا ٹائم جان دیا اللہ اللہ پانی بھی کوئی نہیں تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام سر رکھ کے اما عائشہ دی گود چ ستے نے صحابہ نے آن کے ابو بکر نو کیا ابو بکر یار ہار بھی نہیں لبدا پیا تے پانی بھی کوئی نہیں ہن کی کرنا چاہیے ابو بکر نو غصہ آیا تے آن کے نا ابو بکر نے ماں عائشہ دی وکھی دے وچ ہوج ماری تے جدوں تو نبی دے نال ہونی ہے تو پریشان کر دینی ہے تیرا ہار ہی گواچیا رہندا ہے ادھروں نماز جان رہی ہے ادھروں صدیق نے ہوج ماری عرش تے رب نو جلال آ گیا فرمایا پاویں تو باپ ابو بکر ہے پر عائشہ نو ہوج مارنی مینوں چنگی نہیں لگی اما جی عائشہ فرماندی ہے مینوں تکلیف تو ہوئی لیکن میں ہلی نہ کتے اللہ کے رسول دی نیندر ہی خراب نہ ہو جائے ادھروں ہوج لگی آسمان تو قرآن آیا میرے محبوب جی عائشہ واسطے پریشانی ہوندی ہے تے امت واسطے آسانی ہوندی ہے آج تو بعد میں تیمم تیری امت نو دے چھڑیا اگر پانی نہیں ملتا اگر بندے تے فرضی غسل بھی ہے پھر بھی تو ہی تیمم کر لو نماز پڑھ لو قبول میں کر لوں گا مٹی دے ہاتھ مارو ایسا دو ہاتھاں دے مارو ادھر منہ دے مارو تیمم ہو گیا کتنی آسانی آقا فرماتے نے عائشہ تیرے تے پریشانی ہوندی ہے میری امت واسطے آسانی پیدا ہو جائے اوے تیمم تے اترن دا سبب بھی ماں عائشہ بنی تے جدوں منافقین مدینہ نے ماں عائشہ تے الزام لایا ہائے دیکھ لو نبی جرائج دی واری آئی دودھ پیندا بچہ بولے نبی یوسف دی واری آئی دودھ پیندا بچہ بولے بی بی مریم دی واری آئی دودھ پیندا بچہ بولے جدوں میری تیری ماں عائشہ دی طہارت دی واری آئی عرش تو رب سچا بولے پھر اللہ نے قرآن دیا کنیاں ایتاں نازل کی تھیاں 18 سورہ نور ہی نازل کر دیتا ہن میرے کو ٹائم نہیں ٹائم اینڈ تے نہیں تے میں ایتاں پڑھ کے سنا سبحانک ھذا بہتان عمر تیرا میری عائشہ دے بارے کی خیال سونیا تھوڑا نکاح کنے کیتا ہے اللہ نے سونیا کدی نہیں ہوندا تسی پاک ہو بیوی نفاق ہو دوجی گل جس رب نے تیرے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی ہو تیرے بستر تے گندی عورت کیویں ہون دے گا سبحانک ھذا بہتان عظیم حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 2200 احادیث دیاں حافظ نے جیڑا مسئلہ صحابہ دے نے پھسدا سی اما عائشہ دے کول ہونے سا ماں جی عائشہ نبی دی حدیث سنا دیا ساڈا مسئلہ حل ہو جاندا نبی دے جن تنہائی دے مسائل نے پابندی لائی شریعت سے کوئی عورت اپنی خامن دی تنہائی بیان نہ کرے کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے شریعت نے پابندی لگائی ہے گناہ لیکن میرے پیغمبر نے نبی دی میرے اما عائشہ نے نبی دی جلوت بھی بیان کی تھی نبی دی خلوت بھی بیان کی تھی کیوں پتہ نبی دا جلوت بھی دین ہے نبی دی خلوت بھی دین جڑے خلوت دے مسائل نے نا انہاں ساری دی احادیث دی راوی اما عائشہ نبی علیہ السلام غسل کیویں کردے سن میں تے اللہ دے رسول درمیان چ ٹپ پیا ہوندا جی دوویں جنے مل کے غسل کرنے سن خاوند تے بیوی دوویں جنے اکٹھے غسل کر سکدے نے راوی کون ماں جی عائشہ عورت دے قریب خاوند جائے کیڑی دعا پڑھے راوی ماں عائشہ میں کیڑے کیڑے مسائل امی عائشہ تو بیان کروں اس واسطے محدثہ فقیہہ قاریہ راکعہ ساجدہ محدثہ حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی اما جی آسیہ فرعون دی بیوی کلمہ پڑھ لیا فرعون اندہ کلمہ چھڑ دے آسیہ نرم بڑی سی تے فرعون جڑا ہی سخت بڑا سی ہن خاوند اگر نرم ہوئے تے بیوی گرم ہوئے گزارا ہو جاندہ ہے نا وہ بول دے نہیں جے خاوند بھی گرم تے بیوی بھی گرم جتھے تارا گرم تے ٹھا ٹھا ہی ہونا ایک دعا چو ایک بندے نو تے نرم ہونا چاہیے
اما جی آسیہ نرم بڑی ہے. فرعون آندا ہے آسیہ تینوں کی نیر وج گیا ہے، ایوے محلات نے، چہل پہلے، نوکر چاکر نے، شاہانہ لباس، تینوں کی نیر وج گیا ہے. بی بی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلات نو کی کراں جنہ دے وچوں اللہ دی توحید دی آواز ہی نہیں آوندی. اس ظالم نے بی بی مریم دے جسم چ کل ٹھوک دیتے، کپڑے اتار کے انہوں تپے لٹا دیتا ہے، جسم چ کل ٹھوک دیتے نے. اے شہانہ زندگی بسر کرنے والی، فرعون دیاں خدمتاں کرنے والی انتہائی نیک اور سی. انہیں کدی کفر دے دور دے اندر بھی اللہ دی ذات نہ شرک نہیں سی کیتا. حضرت موسیٰ نو پالن والی بھی بی بی آسیہ نے. سبحان اللہ. اے تین بی بیاں نے. حضرت اماں جی ختیجۃ الکبریٰ نے میرے پیغمبر علیہ السلام دا ساتھ دیتا ہے. انہاں وقتاں جدوں میرے نبی غریب بڑے سن، حضرت مریم نے بھی ایک نبی نو پالیا ہے جدا نا عیسیٰ ہے. حضرت موسیٰ نو بی بی آسیہ نے پالے ہے. شروع دے اتوں ہی وہ صندوق فرعون دے محلات دے نال آن کے ٹکرایا ہے. اس بچے نو رکھ لیا ہے. یہ دی کفالت نبی موسیٰ دی بی بی آسیہ نے کیتی ہے. کلمہ پڑھ لیا ہے. اس ظالم نے کل ٹھوک دیتے نے. قرآن کہندا ہے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ. آسمان والتے آنے پتہ کیا دیئے اللہ ہن اخیر ہو گئی ہے. اللہ محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. اتو آواز ہوں دی آسیہ تیری زبان نالو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے. قیامت دا دن ہوئے گا انہوں شہانہ لباس پہنا کے بی بی آسیہ نو فرشتے وی وی آئی پی پروٹوکول دے کے انہوں جنت دی طرف لے جا رہے ہونگے. دوسرے پاسے دو بی بیاں نے، ایک نبی نوح دی بیوی ہے تے ایک لوط دی بیوی ہے. انہوں نے سنگلا چ جگڑے ہے، فرشتے انہوں جہنم نو لے کے جا رہے نے. یہ اللہ دیاں تقسیمہ نے. لوگو فرعون دی بیوی قیامت دے دن جنت چ جائے گی، نبی نوح تے لوط دیاں بیویاں قیامت نو جہنم چ جان گی. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، ذرا غور کیجئے فاطمہ کون ہے جنہیں بارے چاکا نے فرمایا سی فاطمہ تو بذات منی فمن اغضبها فقد اغضبنی. اور فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جنہیں اینو ناراض کیتا ہے انہیں منو محمد نو ناراض کیتا ہے. اللہ اگر میں دے پڑھ رہا سا فاطمہ دی عظمت تے نا جنیاں حدیثاں نے انہاں دی راوی اماں جی عائشہ ہے. ایک دن نا آخری بات سن لو میں بات مکاواں. حضرت علی نے فاطمہ میں ابو جہل دی بیٹی نے نا شادی کرنا چاہتا. فاطمہ ناراض ہو کے آ گئیاں. اگے اثر ویلے نا فاطمہ چلیاں جاندیاں سن تے اج نہ گئیاں. فاطمہ کی گل ہے اج تو گئی نہیں، مغرب ہو گئی ہے. ابا جی میں نہیں جانا. فرمایا کیوں؟ اے علی آندا میں ابو جہل دی بیٹی نے شادی کرنا چاہتا. تے بیٹی نو کی کیا؟ فرمایا بیٹی اگر آج رات ہی تینوں موت آ گئی نا تو علی نہ ناراض ہو کے آئی ہے، محمد نے تیرا جنازہ بھی نہیں پڑھانا. تے اسی کڑیاں نو کی آنے ہیں تینوں ایک گل کرے نو 5 اگوں سنانیاں. لے تیرے بھرا ایڈے ایڈے وڈے دشکرے کادے واسطے نے بولتے نہیں؟ یہ بہنوئیاں نو کٹن واسطے ہی نے. اسی تے آنے ہیں نا، لیکن پیغمبر فرما رہے ہیں فاطمہ علی نہ ناراض ہو کے آئی ہے، ایسے حالت تینوں موت آ جائے محمد نے تیرا جنازہ نہیں پڑھانا. حضرت علی واسطے نکلے. علی مسجد نبوی دے سین چ لمبے پے نے. کہندے نے قوم یا ابا تراب، ابو تراب اٹھ وئی کیا نا ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے. محمد دی دشمن دی بیٹی تے محمد دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی. تے نال کی فرمایا فاطمہ تو بذات منی. اوے علی سن لے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. فمن اغضبها فقد اغضبنی.
جن نے فاطمہ نو ناراض کیتا ہے انہیں مینوں محمد نو ناراض کیتا ہے. اگے دوجی روایت فَإِنَّمَا هِيَ بِضْعَةٌ مِّنِّي يُرِيبُنِي مَا أَرَابَهَا وَيُؤْذِينِي مَا آذَاهَا. فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جس چیز تو فاطمہ نو کسی نے پریشانی پہنچائی اسی چیز تو مینوں پریشانی آئے گی. مراد کی جن نے میری فاطمہ نو پریشان کیتا ہے انہیں مینوں محمد نو پریشان کیتا ہے. حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ اکبر کبیرہ، فاطمہ جیڑی سی دوجی روایت خراج و تحسین پیش کر دیا نے حضرت فاطمہ الزہرا دا نشست و برخاست، عادات، خصائل، طرز گفتگو، حضرت فاطمہ دا چلنا، یہ سارا کچھ اماں جی عائشہ فرما دیا نے آپ دے اپنے ابے محمد رسول اللہ نہ ملتا. جدو فاطمہ گفتگو کر دیا ہمیں لگتا سی محمد رسول اللہ خود ہی گفتگو کر رہے ہیں. سبحان سبحان اللہ سبحان اللہ. کبھی بھی امت محمدیہ دے وچوں فاطمہ تو بڑھ کے میں نبی علیہ السلام نا راست گو کائنات چ کسے نو نہیں ویکھیا جنہ فاطمہ تو زہرا نے. اور تھانوں پتہ ہے پوری زندگی کدی علی کو مطالبہ نہیں کیتا بیبیو ساڈے دے سول بوٹ ہی نہیں نہ مکدے اینے سول لیا دے تے انیاں جُتیاں لیا دے پوری زندگی. ایک دن علی آندے نے فاطمہ تو میرے کو مانگ دی کچھ نہیں کدی مطالبہ نہیں کیتا. فاطمہ رو پئیاں فرمایا علی جدوں اللہ دے رسول میرے ابو جی نے میرا ہاتھ تھوڑے ہاتھ چ دتا سی نا تے نال انہاں کان چ بھی کیا سی میرا علی بڑا غریب ہی اے دیکھو کسے چیز دا مطالبہ نہ کرے. اللہ اکبر. میریو ماں بہنوں بیٹھیو تھوڑے واسطے آئیڈیل شخصیت بہارت دی کوئی اداکارہ نہیں، تھوڑے واسطے سب تو آئیڈیل شخصیت کون ہے؟ فاطمہ الزہرا. حضرت اماں جی عائشہ صدیقہ، حضرت بی بی مریم، حضرت اماں جی خدیجہ الکبریٰ، حضرت آسیہ، اے او لوگ نے او بیبیاں نے جنیاں تھوڑے واسطے آئیڈیل نے اور تھوڑے واسطے نمونہ نے. اللہ تعالیٰ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے اور قرآن و سنت دا سچا تابعدار بنائے. وآخر دعوانا ان الحمدللہ. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.